Strauss's area. Short and wide and cut. برطانوی ٹیم دے سابق کپتان اینڈریو سٹراس دا آکھنا اے کہ اوہناں پاکستانی بلے باز محمد یوسف کولوں بہت کجھ سکھیا۔ اوہ آکھدے نیں کہ میرے کیریئر اتے اک دور اجیہا وی سی جد مینوں پرفارم نہ کرن اتے ٹیموں باہر کر دتے جان دا ڈر سی۔ ایس پریشانی وچ مینوں محمد یوسف نے صلاح دتی کہ اپنی محنت تے ہمت نہ ٹٹن دیو، بھرویں طریقے نال کھیڈو تے نتیجہ رب دی ذات اتے چھڈ دیو۔ اوہ جو کرے گا، چنگا کرے گا۔ میں اوہناں دی گل منی تے رب دی ذات اتے بھروسہ کر کے وکٹ اتے چلا گیا۔ میں اوس میچ وچ 177 دوڑاں بنائیاں۔ No ball is the call and 50 from 104 balls. میں سمجھدا ہاں کہ جے اوس دن مینوں محمد یوسف ایہہ سبق نہ دیندے تے شاید فیر کدی وی میرا اعتماد بحال نہ ہوندا۔ اوہناں ایہہ وی دسیا کہ محمد یوسف دی بلے بازی وچ عقیدہ بدلن دے نال وڈی تبدیلی ویکھی گئی۔ اوہ کدی گھبرا کے یا ڈر کے نہیں کھیڈے، بلکہ پوری طرح یقین نال محنت کردے رہے تے نتیجے رب دی ذات اتے چھڈ دیندے۔ That's his 12th hundred and his first against South Africa. And it's been a pleasure to watch it. Absolute pleasure. Quality cricket from Mohammad Yusuf. Andrew Strauss ہوراں جیہڑی گل کیتی، جیکر اسیں وی ایہہ پلے بنھ لئیے تے زندگی دی کوئی ناکامی ساڈا حوصلہ نہیں توڑ سکدی۔ As a quality player, you should fashion out 100 in a one-day game.